اس ویلے کے لوگ جنہ گمراہیاں وہ رہندے سن وہ گمراہیاں سامنے آدیاں نے تو دو طرح دیا گمراہیاں سن ایک تے لوکاں دے نظریے تے عقیدے گندے سے دوسرے عمل گندے سے تے جدو عقیدہ عمل گندا ہو جائے نا اس لیے انسان نہیں رہتا. یہ یاد رکھنا میری کیونکہ انسان انہاں دو اکھاں دا نام نہیں. یہ دو اکھاں تے اللہ نے کھوتے نو بھی دتی. انسان دو لتاں دا نام نہیں. دو لتاں دا نام انسان ہوئے خالی تے ہور جانور بھی دو لتاں لے. سونے کپڑے کا نام انسان نہیں. اللہ نے تترا تے مورا نو گھٹ سونے پوائے. دنیا مور نو ویکھ کے تے وندی رہ جاتی ہے بھی ایڈا سونا. معلوم ہوا لباس نال بھی انسان نہیں. انسان موٹے ہونے نہیں. مت سمجھو جڑا کوئی 3-4 من کا گڈ رکھتا ہوئے پہلوان وہ انسان ہے. ہاتھی کوئی تھوڑی بلا ہے. نہ اڈن نال انسان ہے. جو اڈن نال انسان بنے تو مکھیاں اڈدیاں نے, کان اڈتے ہیں, گرجا اڈدیاں نے کہ نہیں اڈتی. نہ انسان پانی میں ڈبکیاں مارن نال بنتا انسان. یہ تو ڈڈو مار دے کچھو کمے رہندے نے پانی. انسان کہڑی شاید کا نام ہے. انسان اسلے انسان بنتا ہے جسے جو پاک محبوب صلی اللہ علیہ وسلم اسلام لے کے آئے ہیں. اس اسلام والی ہدایت نو جدو قبول کرتا ہے اس لیے انسان بنتا. انسان اس لیے انسان بنتا. انسان صفتاں دا نام. صفات انسانی ہون تے فرشتیاں تو آلہ بن جاتا ہے. تو جے انسان اپنی صفتاں چھڈ پوے نا بندے والی موڑے ڈنگراں تو بدتر جانور بنتا. پھر سارے جانوراں تو بہڑا جانور ہوتا. مجال ہے پھر وہ جانور نہیں کام کر سکتے جڑا یہ کر لینا. اس واسطے پہلو لوگ جانوراں تو بدتر زندگی گزارتے سن. محبوب خدا نے انسانیت انہوں پیش فرمائی. اسلام و انسانیت اور نور سی جس نور نے انسانوں انسان بنایا اور حیوانیت تو باہر لیا. وہ عقیدہ اور عمل یہ ہوئی وہ نور سی جڑا مدینے دے تاجدار نے لے آندا ہے. اور اللہ نے قرآن حکیم وچ احسان دتایا. اللہ فرماوندا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اللہ سونا فرماؤندا ہے احسان فرمایا ایمان والیاں دے اوتے ہن سن لے. احسان بعد دساں گا. پہلو یہ دساں کہ اس انسان کس حالت رہندے ہوندے سن جدو حبیب خدا صلی اللہ تعالی علیہ وسلم تشریف لے آئے. سن لو اس لیے انسان دو قسم دے سن. ایک انسان وہ سن جنہوں اہل کتاب آخیا جاتا سی. جڑے یہود و نصارا سن انہوں کو آسمانی کتاباں سن لیکن انہوں نے گمراہی کیوں لئی ہوئی سی.
آسمانی کتاباں انہوں نے ہیر پھیر کیتے ہوئے سن، اپنی مرضی دا انہوں نے عمل دخل کیتا ہوا سی، ملاوٹ کیتی ہوئی سی کتاباں دے وچ، کسے جگہ دے پیسہ بٹورن دی خاطر انہوں نے جناب اللہ دے حکام بدل لینے۔ ہاں جی انہاں ظالماں نے ایک کم کیتے ہوئے سن، رب دا حکم کچھ سی تے انہاں کچھ کیتے ہویا سی۔ ہاں جی جتھے ویکھنا ہے غریباں دی جدوں واری آوے تے حکم انہاں سخت سنا دینا ہے، جتھے امیراں دی واری آوے تے حکم ہولا کر لینا ہے، انہاں نال ہی بدل جانا ہے، انہاں نال ہی مروڑی کھا لینی ہے، جدوں پیسہ انہاں نوں دس پینا ہے اس لیے دین بھی بدل جانا ہے۔ اے اہل کتاب اس لیے سن، اہل کتاب ایک ٹولا سی، انہاں کتاب تے دین نو بدل کے رکھیا ہویا سی، دوسرا ٹولا انساناں دا او سی۔ ہاں جی جڑے جناب اہل کتاب نہیں سن، مشرک سن، کافر سن، کئی دہریے سن جڑے خدا دے دین نو تھڈو مندے ہی نہیں سن ہوندے، نہ کسے کتاب دا اقرار کردے سن۔ اے دو طرح دے انسان اسلے دھرتی دے اوتے وسدے ہوندے سن، اہل کتاب بھی گمراہ سن تے جڑے دوسرا ٹولا مشرکاں تے منکراں دا سی جنہاں کول کتاب نہیں سی وہ بھی گمراہ سن۔ ہن میں دسنا اہل کتاب دی گمراہی کی سی تے دوسرے ٹولے دی گمراہی کی سی۔ اہل کتاب جڑے سن بیلیا انہاں دے اندر اے جناب گمراہیاں تے کفر وڑ چکیا سی۔ انہاں ظالماں نے کئیاں جڑے رسول اللہ نے بھیجے ہوئے سن انہاں آپس دی ضد دے اندر آن کے انہاں نے ونڈ پا لئی، کئی رسولاں نو مندے سن تے کئیاں نو نہیں سن مندے، کئیاں نو مننا ہے تے کئیاں دا انکار کرنا ہے۔ انہاں آپس دی ضد دی وجہ نال یہودی سن تے عیسیٰ علیہ السلام دے دشمن بن گئے، جے عیسائی سن تے جناب او حضرت نعوذ باللہ من ذالک کئیاں نبیاں پیغمبراں دے دشمن بن گئے۔ آپس دی ضد دی وجہ نال انہاں نے نبیاں نو پورا نہ منیا۔ اللہ حالانکہ ایمان اس چیز دا نام ہے کہ اللہ سونے نے جنے بھی رسول بھیجے نے انہاں ساریاں نو بغیر تفریق تو منیا جاوے۔ ذرا ذوق نال آکھو سبحان اللہ، ڈٹ کے آکھو سبحان اللہ۔ انہاں نے آپس دی ضد دی وجہ نال جنہاں نو مننا سی انہاں دے منن وچ فرق کر کے رکھیا ہویا سی۔ ایک گمراہی انہاں خبیثاں دے اندر اے سی، دوسری گمراہی اے سی انہاں اللہ سونے دے دین احکام نو تکڑے لوگاں واسطے وکھرا کیتا ہویا سی تے ماڑیاں لئی وکھرا کیتا ہویا سی۔ مثلا جے اللہ سونے نے زانیاں دی سزا پچھلیاں کتاباں وچ اتاری تے انہاں کمینیاں انج کیتا ہویا سی، جے تگڑے سن تے انہاں واسطے او آکھدے ہوندے سن کہ اینوں کھوتے تے بٹھاؤ تے منہ ایندا کھوتے دے پچھلے پاسے کر دیو، لتراں دا ہار چا پواو تے بازار چا پھراو، پیسے لے کے تے انج حکم بدل لیا۔ اور جناب جی جے غریب دی واری آونی تے ہن آکھنا پتھر مارو، اینوں پتھر مار مار کے مار دتا جاوے۔ غر دے کے غریباں لئی ہور تے امیراں لئی دین ہور بنایا ہویا سی۔ صدقے جاواں جدوں مدینے دا تاجدار آیا آن کے انہیں غریباں تے امیراں دا فرق جا مٹایا ہے۔ سونے نبی انج دا دین نہیں دتا، انج دا دین نہیں دتا نعوذ باللہ کہ جس دین متین نو حاجی نبی پاک سرکار نے بدلیا ہوئے غریباں دی خاطر ہور تے امیراں دی خاطر ہور۔ نا آقا نامدار نے بلا امتیاز بلا فرق حضور سرکار نے ساریاں لئی برابر دین لے آندا ہے۔ امیر امیر حضور سرکار دی بارگاہ وچ آئے، مشرک مکے دے کٹھے ہو کے آئے، کہن لگے اے محمد صلی اللہ تعالی علیہ وسلم، اے جڑے غریب اپنے کول بٹھائے نہیں بلال ورگے غریب جڑے کول بٹھائے نہیں انہاں دور کر دے، اسا تیرا مذہب قبول کر لینے، تیرا کلمہ پڑھ لینے۔
جے انہوں دور نہیں کرنا ہے کم از کم انج کر جدوں اسی آویے پھر تیری محفل کوئی غریب نہیں بیٹھنا چاہیے، مڑ سارے ساڈے ورگے شہر